السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولی وحافظ وقائد وناصر ودلیل وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا اللہم صلی علی محمد وآل محمد یا مولتی یا سیدت وغیثینی یا مولتی یا سیدت وغیثینی اللہم صلی علی محمد وآل محمد سارے زبان حسین بادشاہ دی عظمت مل کے صلوات پڑھو۔ صلوات پڑھنا بہت بڑی عظیم عبادت ہے۔ مجمع کافی سارے صلوات دی آواز جھکی جھکی اچھے آواز نال صلوات پڑھو۔ نعرہ تکبیر، خالق اکبر دا نام بلند ہے، بلند آواز نال مل کے بولو نعرہ تکبیر، نعرہ رسالت۔ جی میں سیدہ دے بابے دا نام بلند ہے، بلند آواز نال مل کے بولو نعرہ رسالت، نعرہ حیدری۔ جی میں حسنین بادشاہ دے بابے دا نام بلند ہے، سارے سے باندھوے ہاتھ بلند کر کے مل کے نعرہ حیدری۔ مجلس پاک دی قبولیت واسطے صلوات پڑھو۔ ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الحمدللہ الصلاۃ والسلام علی رسول الکریم بالقاسم محمد صلوات وعلی آلہ النجب الذین خمسۃ تحت الکساء صلوات۔ اما بعد فقد بسم اللہ الرحمن الرحیم۔ ان دین عند اللہ الاسلام، چودہ دی عظمت صلوات۔ سب تو پہلے دعائے تمام میری شیعہ سنی اباب صدات میرے صدات دا اس پاک مقدس جگہ تے ٹرایا پاک مخدومہ بھی اپنی بارگاہ قبول تے منظور فرماوے۔ میرے پیارے بھائی اندر پرخلوص سے تمام خرچ اخراجات ذاکرین دا پڑیا عزاداران دا ٹرایا پاک مخدومہ بھی اپنی بارگاہ قبول تے منظور فرماوے۔ خصوصاً بھائی کیسر باز بھائی فہیم دے خاندان دے جتنے مرحومین ٹر گئے مالک اللہ این ذکر دے صدقے انہاں دے درجات بلند فرما، بانیان دی توفیقات اضافہ فرما۔ جی ضرور آمین ضرور رکھی کرو۔ ایڈی گرمی بھی نہیں جتھے تساں اتنے چپ کر کے بیٹھے،
چند بندہ ملک جی زبان نہ لئیے، چند بندہ سارا لا چھوڑے، چند بندہ باو جی سجے کھبے ڈٹھے، چند زدار پریشان ہو گئے۔ میرے وطن علیہ حریت اسلام دا 12واں تاجدار فرمیندے جدہ کوئی سارے منن والا زدار اس مقام تے تشریف گھن ہوئے جس جگہ تے میرے داد حسین دا ذکر تھیندے، میں وارث حجت خدا امام زمانہ علیہ السلام اسے انتظار چھونا کہ علی ولی اللہ پڑھنا لگ کچھ منگے تے میں 12واں عطا کرا۔ آمین ضرور رکھی کرو، آج کسے واسطے آکسو تو کوئی تھوڑے واسطے بھی آکسی، خصوصاً جتنے زدار بیمارن، خصوصاً باوے جنی مالک اللہ حسین دے اس بیمار بچڑے دا واسطے جے کو کربلا بیماری لگی تے وقت رات نہ روکی، ان بیمار دے رکھن دا واسطے حسین دا زدار جس مقام تے کسے تکلیفی جو کو سیت کامل عطا فرما، بے اولادوں کو حیات علی وارث عطا فرما، بے روزگاروں کو اسی روزگار عطا فرما، جتنے زدار مجلس پاک کی حاضر ان کسے مجبوری دی وجہ تو حاضر نہیں ہو سکے، مالک اللہ بہت دعا منگا رہے ہیں، آمین ہر بندہ ضرور رکھے، اتنے تک موت نہ دے جتنے تک 14 دا زوار نہ بڑھا میں، ہر رضادار ماتمی دے دل دی حکا صدائے سڈے وارث حجت خدا امام زمانہ علیہ السلام دا ظہور جلد فرما۔ کوئی لمبی چوڑی گفتگو نہیں میرے شیعہ سنی بھائیو، اللہ نے انسان دی ہدایت کیتے 5 عہدے بنائے۔ میں اپنی مجلس شروع کر لیتی ہے کیونکہ میرے بعد میرے استعمال بھائی تصور عباس ممبر دے تشریف فرمائے، انہوں کو انتظار نہیں کرنا، میرے گھر رہی حاضری ضروری سمجھدا ہم کافی سفر کرنے وطن لے ہو۔ جس بندے کو میں اوکھیاں 17 باو جی شروع کر کھڑا تے میرے سامنے پڑھے لکھے قدیمی عزدار ذاکر گر مجمع تشریف فرمائی، تھوڑا جی میرے نال مزاج ملے سو تو میرے جملے سمجھ ہی چاہوے سے میں کہ میرے شیعہ سنی بھائیو تھالا لیو، اللہ نے بھیجن انسان دی ہدایت کیتے 5 عہدے بنائیں، نبوت، رسالت، خلافت، امامت اور ولایت۔ چلو میں بات آکھاں جا تسا نہیں آکھا، میرا دل پیادے ایک دفعہ بات آکھاں بھائی جان تے وقت اگلی سطر آکھاں کہ ہر رضادار جڑا بندہ زبان رکھ دے دلی چلی دی محبت ہے وہ بندہ ایک دفعہ زبان ذکر علی ضرور ہلے سی۔ اللہ نے انسان دی ہدایت کیتے میرے شیعہ سنی بھائیو 5 عہدے بڑھیں، نبوت، رسالت، خلافت، امامت اور ولایت۔ گنگئی بولے سن تیرے تا دلی چ علی دی محبت ہے، خاندی انہا 5 عہدہ چون افضل عہدہ ہے ولایت۔ اے ہاں سلامت رہن جڑے ذکر علی چ بلند ہوندے پہ انہی ویچ ایک نو بندہ رہ کے انہوں کو نال ملا کے دوئے ہاتھ بلند کر کے نعرہ حیدری۔ چاچا جی میں کہ انہا 5 عہدہ چون افضل عہدہ ہے بھیجن ولایت، بندے پریشان ہو گئے ہیک بے دے ڈٹھا نے کہ انہا چون 5واں عہدہ ولایت افضل کیوں ہے؟ میں ان پڑھ ذاکر نہیں، میں انگوٹھا نہ لیندہ، کہیں ذاکر مولوی دی گل میں نہیں پیا کرندہ، آسان کر کے اکھاں ہر بچے کو، ہر بزرگ کو، ہر رضادار کو تیری دھرتی اللہ کو چاچا جی سمجھ آونے، اللہ نے نبی بنے خود نبی نہیں۔ تھوڑا جب میرا بولے سو سی جنہوں کو اللہ نے زبان عطا کی تھی، اللہ نے بھیجن رسول بنے خود رسول نہیں، اللہ نے باوجی خلیفہ بنے خود خلیفہ نہیں، اللہ نے امام بنے خود امام نہیں۔ وحید عہدہ ہے ولایت جین دے وچ وحدہ لا شریک خود شریک ہے۔ تھوڑا جہاں بولے یار بولے جے اللہ زبان عطا کی تھی بھئی جن کیویں میں کہیں ذاکر مولوی دی گل نہیں پیا کریں دا، اللہ قرآن چاکھ رہے ہے پہلا ولی میں اللہ ہاں، دوجھا ولی میرا رسول ہے، تریجھا ولی اوے جے قائم کیتی ہے نماز حالت رکوع چڑھتی ہے زکاة۔ کیا بات ہے یار کیا بات ہے تھا لیا باجی جی نا اوکھی 17 تے اتنی سونی داد دیتی ہے، تھکاوٹ بھی دور ہو گئی۔ میرے شیعہ سنی بھائیو میرا دل بن گیا کہ میں آج تاریخ دے حوالے نال جنگ خیبر پڑھنا چاہنا،
میں دسنا چاہنا نبی خیبر دے میدان ساد مارا کیویں ہے علی مدینے جو آیا کیویں ہے اے ہاں سلامت رہن جڑے ذکر علی چ بلند ہوندے پن بھائی جان توجہ ہے نا بھائی جان سارے سے باندھی رسول خدا نے مدینے ایک مسجد اپنے صحاب کو کٹھا کیتے رسول خدا باو جی ممبر دین خطبہ دیتا توحید دسی رسالت دسی این تو ذہین مجمع کوئی اور جگہ ہوئے تا میں آکھا میرے انہ سرے کی لفظاں دی سمجھ انہوں کو نہیں آئی لیکن ایک کچھی ہے میرا گھر ہے بکھر دے دھگانے کو اتنا فاصلہ کوئی نہیں میرا گھر ہے تا میں آدھا کھڑانا چاچا جی محمد مصطفیٰ مسکرا کے پیدل میں محمد صحابیوں مرحب میں محمد کو بہوں تانگ کیتے میں نبی اندے نال کال جنگ لڑن ویسا نبی دی گل مکیے ہک بزرگ چاچا جی آدھ مجمع جھوٹھی کے ان ہاتھ بن کے دے یا رسول اللہ او ہے بھی وڈا ظالم جیڑا ترائے اٹھان دے نال فقط ناشتہ کریں دے نبی مسکرا کے پیدن یاد رکھ جتنا وڈا ظالم ہے نا جنہاں کو تاریخ دیا 17 دے نال پیارے میں محمد اس دے نال جنگ کرنی ہے نبی دی گل مکی ایمیں سجے پاسے دربار ترائے بندے بیٹھے ہیں او ترین چو ہی کٹھے جیڑے چپ کر گئے ہو بندے ٹور ویندن لفظ دنیا تے چھوڑ ویندن اللہ درجات بلند فرماوے مولوی امیر افضل راکٹ مرحوم دے سیدزادہ پڑھ دے راندن انہاں دے ناچ ایڈی برکت ہے انہاں دے برکت دے صدقے 6 مہینے سوکھی زمانت ہی نہیں تھی دی انہاں جو ہیک بندہ اٹھی کھڑے انج ہاتھ بن کر دے یا رسول اللہ اے سادے کو روز روز دیاں جنگا نہیں لڑیاں میں دیا اساں تھوڑے نال خیبر لڑن نہیں میں دے چاچا جی میں گونگے دزام میں نہیں جڑا بندہ بزرگوں زبان رکھ دے نبی مسکرا کے پیدن ٹھیک ہے میں محمد آپو نہیں آکھا اللہ آکھے میں نبی آکھے تو سمیرے نال چلو میں محمد ونجنے تو سا نونجو میں محمد ونجنے لیکن ہیک گل یاد رکھے پورا پنڈال اٹھی کے داد دے بے بھائی فہیم بھائی کیسر چاچا جی این داد دا وزن تھوڑے ای ہی کی 70 دا وزن سیدزادہ زیادہ نبی پہ فرمیندن یاد رکھو کل میرے نال جیڑا خیبر لڑن ویسی او کو 5 اٹھ سونے دے 5 اٹھ کھجوران دے لدے ہوئے چاندی تے کپڑا بے بہا ہو سی انہاں بزرگاں جو ہی کو اور بزرگ اٹھے ہاتھ بن کیا دے یا رسول اللہ تھاکو کل حکیمیں چھوڑ سکتے ہیں پچھو بندہ دامن پکڑ کیا دے نبی مرحب نہ لڑن پیا میں دے پچھا موہ کر کے مسکرا کیا دے تو مال سنبھال لڑسی او جیڑا آگے روز لڑ دائے تھوڑیاں زندگی اندر آزوں میں نجات طبیعت گھبراتا نہیں گئی نا بھائی جان تو مال سنبھال لڑسی ہو جڑا گے نیت لڑ دے دوسرا دن ہو یا کوچ نغارہ وج گیا محمد مصطفیٰ دی باوجی فوج جمع ہو گئی ملک جی رسول خدا اپنی فوج کو نار رلا کے ٹرن لگن یہ اشارہ سمجھی چاہ گیا تا پورا مضمون سمجھی چاہ ویسی چاچا جی نبیوں دے سلطان نے نہ بھائی جان یہ اپنا سجا ہاتھ اپنے بھیرا علی دے مونڈے تے رکھ کے نبی مسکرا کے پیدن یا علی تو مدینے دا خیال رکھے صاحب کتاب لکھ دیں میرے شیعہ سنی بھائیو نبی دی گل مکیے انہاں دے چہرے اتر گئے چلو جڑا اشارہ سن کے بولن دا دیئے انہاں ترین دے چہرے اتر گئے مجبور تھی کہ مدینے چٹور پہن میں تھکا نہیں کھڑا نہ میں بھولا کھڑا میں سچیندہ کھڑا میں 70 سجا کے پڑساں کیویں تے ازادار کیڑا چپ راسی تھا کو چپ تے نازے میں کو بھین بھیراواں دیا تاتے نازے تھالا لیا نبی ٹرین جس مقام تے چاچا جی جنہاں کو تاریخ دے لفظاں دے نال پیارے نبی رکن ہا اترے نبی دے کولا کیا کہنا یا رسول اللہ اے دسو علی مدینے راون ہے جیڑا چپ پہ ہو ساری زندگی چپ رہے ویسی نبی فرماوے نا جی علی مدینے راون ہے یا رسول اللہ اے جنگ اساں لڑنی ہے
جی تساں لڑنی ہے. یہ بار بار علی دا کیوں پوچھ دے ہیں, کیوں پریشان ہیں بابا جی؟ کسے جنگ اچ میرے شیعہ سنی بھائیو بھائی فہم محمد مصطفیٰ کو فتح ہو گیا, محمد مصطفیٰ دی فوج مال غنیمت گھن کے کسے وسطی چو کسے شہری چو کسے آبادی چو گزریا. لوگ پوچھے نہ کہیں دی فوجے آکھے نہ محمد مصطفیٰ دی فتح کہے کو ہوئیے. محمد مصطفیٰ کو ہون کتنے سارا لے سن کتنے زبانہ لے سن. لوگ پوچھے نہ دسا سکتے ہو ای فوج اچ علی ہا اے وے کیا دن علی ہا تا جیندے ولے ویندے ہے. اے میار تھل دا جی میں ہون بولے یا سلامت رہے. تھوڑے انصاف کو شاباش ہے. میں ہی میں کھڑا پڑتا جی میں تسا نعرہ مارے. توجہ ہے نا سارے سے باندھ. بس جس جملے واسطے میں 4-5 منٹ دی تمہید ودیے. جمادی ثانی دا مہینہ محمد مصطفیٰ نے باو جی سرزمین خیبر تے قدم رکھے. 17 یہودی بزرگوں قلعے کاموس تو بحرین بھئی جان قریب آکیا دن اے محمد کیا ارادہ رکھ دیں؟ نبی فرمائے تو سنبوں تانگ کیتے میں 2 ارادے رکھ دا, یا جنگ کرو یا کلمہ پڑھو. یار جڑے لفظاں دے خلیدار لوگ بیٹھے ہو اے وے کیا دن اے محمد ایسا سنے تو سن نبی ہومن دا دعویٰ کیتے. نبی مسکرا کے پیدن یاد رکھو میں دعویٰ نہیں کیتا میں خود نبی ہاں. اے ادن جے تسا اللہ دے نبی ہو اے دسو ساڑا موسیٰ نبی ہومن علکام ہومن تو پہلے دے سائندہ پشین گوئی کردہ. اے دسو اے جنگ کتنے دی ہو سی فتح کہے کو ہو سی بھائی جان. نبی مسخراب کے پیدن یاد رکھو 39 دین جنگ ہو سی. سلیم علی میں محمد مصطفیٰ دی فتح دا ہو سی. یاد رکھے میرے شیعہ سنی بھائیو اے بچوں کوئی گل ذہنی چاہ ونجے علی صرف خیبر دا دار نہیں اڑایا محمد مصطفیٰ دی صداقت بھی بچائی ہے. کیونکہ نبی فرمائے 39 دی جنگ ہو سی چلیم علی میں محمد مصطفیٰ دی فتح دا ہو سی. میرے شیعہ سنی بھائیو جنگ شروع ہو گئی 39 دی ہی جنگ ہوندی رہی ہے. چلو بزرگ چہرے اکثر کسرت نال بیٹھیں تے میں کوئی بزرگاں دی 70 یاد آگئے. مالک درجات بلند فرماوے مولوی مرید عباس لنگھا مرحوم دے او پڑھ دے رہنے علم چاہ کے میں ونجے نا خیبر دے در دے تلے اتو کھڑکی دا منہ کھلیا مرحب کھڑکی چو منہ بیر کڑھیا. اے آکھیا آواں اے اتھائیں کھڑ کے نعرہ تکبیر بلند کر کے آدین اللہ دوڑ کے نبی دے خیمے جا دین ہو اکبر بڑی مشکل نال بچ کے آئے ہیں. 39 دین رشوت چل دی رہی ہے. نہ انہوں کہیں کو خراش آئیے نہ انہوں کسے کو خراش آئیے. انہاں دے زیانی چی توبہ نوز باللہ 39 دین گزرے ویسن کیویں نہ کیویں چلیمہ دین آوے سی رسول خدا توبہ نوز باللہ جھوٹے ہوئے سن. چاچا جی 39 دین گزر گیا چلیمہ دین دی رات آ گئی. یہودی عورتاں قلعے کاموس دی چوٹھی تے آ چڑھیں. انہا یہودی عورتاں نجس ترین گیت گاونے شروع کیتیں. میرے شیعہ سنی بھائیو انہا یہودی عورتاں دے نجس ترین گیتاں دی آواز شریف ترین پیغمبر دے کرنا تے آئیے. کدہ ہی نہ پریشان تھی من والا بھیجن محمد مصطفیٰ پریشان ہیں محمد مصطفیٰ پہ فرمیدن سلیمان جی آقا کل ایمان عبادت مسلح لیا تھالا لیا عبادت مسلح سلیمان لیا. محمد مصطفیٰ نے ملک جی 2 رکعت نماز حاجت پڑھئے. نماز حاجت پڑھ کے دوئے ہاتھ دعا دے بلند نبی ان کی تین آسمان دو مو کر کے آدن مالک تو بہتر جان دے میری صداقت زمانے چ مشہور ہے. میں آنکھ بیٹھا 39 دی جنگوں سی چلیمہ دی میں محمد مصطفیٰ دی بھیجان فتح دا اسی پالنے والا تے آپ فرمائے او کو مدینے چھوڑا او کو مدینے چھوڑا یا انہا کو چھیڑ بیٹھا پالنے والا دو چو کوئی ہیک کام کر یا آپا یا علی کو بھیج. یار بولا کر جے کو اللہ زبان عطا کی تے زبان حلائی کر. سارے بولو یا آپا یا علی کو بھیج. اپنے نبی دی پریشان گفتگو سن کے آواز وحدت مطمئن لہجے چاہیے. اے محمد او سبق پڑھ
جیڑا میں ہر نبی کو نبیاں علی یونیورسٹی دے وچ پڑھایا ہے کیڑا سبق ناد علی پڑھ میں حسین دا ذاکر ہاں کسے دا بیرا ہاں کسے دا پتر ہاں جتنے سید بیٹھے انہاں دی کنیز دا پتر ہاں جے دی غریب ہوئے بری جوانے چ ہاتھ نہیں بندہ ہاتھ بن کے تک علی دی ولایت دا واسطہ دے کے پیا دا کدائیں ملان دے آنکھیں لگ کے بھول کے ناد علی نہ چھوڑیں اے نبیان دا ازمایا ہویا نسخہ ہے او سبق پڑھ بھائی جان جیڑا میں ہر نبی کو نبیان علی یونیورسٹی دے وچ پڑھایا ہے بس محمد مصطفیٰ ان دعا دے ہاتھ بلند کیتے ہیں مدینے دے منہ کر کے دے ناؤ دے علین انہوں ناطق نے سامت کو بند کیتا ہے انہوں نبی فرمائے مظہر اللہ جائب انہوں علی فرمائے کمبر جیوارے سے ممبر جلدی کار تلوار لیا انہوں کمبر ٹرے دہلیز سیدات ہی ہو سکتے ہیں تو وڈی ستر میری ذاکری چاچا جی فضیلت دن ہوئے جنہ کو لفظاں دے جڑے خلیدار لوگ بیٹھے جنہ کو لفظاں دی ذاکری دے نال پیارے کمبر آ کے سورت یاسین پڑھ کے دہلیز بطول تے دستک دیون دا ارادہ کیتے یہ جناب فضا دروازہ کھول کے دی کمبر اے تلوار لے کمبر چاچا جی پریشان ہو گئے فضا میں تلوار منگی تا نہیں فضا مسکرا کے پیدے کمبر یاد رکھ ایہ توجہ باہر دے غلام اور ہوں دے اندر دیاں کنیزہ اور ہوں دے انہی ہگرو بندہ پکا تھیا بیٹھے انہاں کو نال ملا کے دوئے ہاتھ بلند کر کے اچھا نعرہ حیدری کمبر یاد رکھ مرکز ہکے نور علیدہ علیدہ نبی خیبر اسار مارے علی مسجد ہی سنے سیدہ مسلح تے سنے علی اکھے ذوالفقار لایا میں کو بطول اکھے دیا انہوں محمد مصطفیٰ فرمائے تاجدون اللہ فی النوائب علی مسکرا کے پیدر کمبر جلدی کر دل دل لیا انہوں نبی فرمائے کلو ہم من و غم من سین جلی علی مسکرا کے پیدر کمبر میں مغرب دی نماز واپس آ کے پڑھنی ہے میں گھنگے دزام میں نہیں جڑا بندہ زبان رکھ دے بس زبان حلا میں جڑا بے رزق رزق مانگھنے علی دی فضیلت صدقے قرضدار ہے قرضے دی عدیدگی مانگھنے وقت نجب دوالی خالی نہیں ولیندہ انہوں محمد مصطفیٰ فرمائے بے علین یہ سلیمان متھے تے ہاتھ رکھ کے مسکرا کے دے میں بھولدہ یا علی گھوڑے تو لہدہ بھی ہے زمان علی کو پہچان منجے ہا تو علی دیئے شریف دھیت نوان جنگلہ چنہ رولن ہا وطن تے بے کے بے وطن کو رومنا لیا لاکھ فضائلوں میں پڑھنا کچھ اور چاندام لیکن تیری محبت کو بیک کے بھائی جو آنکھیں مکمل مجلس مصائب دی میرے شیعہ سنی بھائیو نبی اند سلطان دا صحابیے جندر نائے جابر ابن عبداللہ انصاری باو جی جے کجن تک سمجھ نہیں گئی میں آسان کر کے آکھائے اے نبی دا او خوش نصیب صحابیے جے کو 5 معصومان دی زیارت دا شرف حاصل ہے جے کجن تک بھائی جن سمجھ نہیں اتھو آسان کر کے آکھاں حدیث کسادہ راوی بھی ہے تے جیڑا بندہ رومن آیا بیٹھے عزادارو حسین دی قبر دا پہلا زوار بھی ہے حسین دی قبر دا پہلا مجاور بھی ہے ازا نوکرم بابا لکھ وری اکھا تھوڑی زندگی اندرازوں میں تھوڑی جائیں دے پردے سلامتوں میں عزادارو 11 ہجری تو بعد جابر مدینہ محمد دا چھوڑ دیتا ہا جتنے قدیمی عزادار بیٹھے تھوڑا حق بندہ کیا غلام عباس 11 ہجری تو بعد جابر مدینہ محمد دا کیوں چھوڑ دیتا ہا میں حسین دا ذاکران علم تے ہاتھ رکھ کے باوضو کھڑا قبر حسین تے ہاتھ رکھ کے پیا تھا جھوٹ بولا شبیر دا ذاکر نہ ہوا
رومن نہ بھی تو ہے ضرور کر چھوڑے عزادارو جین دیندا مسلمانہ محمد دی تھی بطول کو گھر آ کے ماریا ہا نا جابر مدینہ چھوڑے تھوڑی ہے نکلیے رو کیا دے میں بھی جیندہ ہوا محمد دی تھی بطول کو گھر آ کے مارے مرحبا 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 کوشش کر وے کھرے ہر آنکھ دی عبادت ہو گئی ہے عزادارو جابر مدینے چوں یمن چلا گیا صاحب کتاب لکھ دیں سال بعد 2 سال بعد بھئی جان یمن چوں مدینے محمد مصطفیٰ دی مزار دا سلام کرن اور حسین بادشاہ دی زیارت کیتے جابر یمن چوں مدینے آوے ہا صاحب کتاب لکھ دیں مختلف روایات کئی لکھ دیں عطیہ کئی لکھ دیں عتبہ نامی غلام کو نار رلا کے نا بابا جی جابر ہیک سال جو مدینے دے باروں پہنچے نا ایویں سجے ڈٹھس تے کھبے ڈٹھس ہے نکل جاسی جے کوئی روایت سمجھی چاہ گئی سجے کھبے ویک کے آسمان دو موں کر کیا دے میڈا اللہ جانے اج مدینہ اداس کیوں ہے واہ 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 بھلا ہوئے یار بھلا ہوئے زادارو انشاءاللہ دنیا دے کسے غم اچ نہ روے کھرے میرے بھائیوں دے خلوص ہے ہر اکھ عبادت اچ مصروف ہے اجیں یہ گل مکیے باوا جی یہ جابر دے نالوں ایک مدینے دا وسدا گزرے کیونکہ میں بزرگاں دے 17 یاد آ گئی ہیں تے میرے سامنے کثرت نال بزرگ بیٹھے دو روایتاں تیرے حوالے کر کے وین دے قریب آواں مدینے دا وسدا نالوں گزرے تے جابر دے بندے خدا میرا سلام علیکہ السلام جابر دے مدینے دا وسدا یہ دسا سکدے یہ مدینہ اداس کیوں ہے جابر دے پاسے مدینے دا وسدا ویکھ کیا دے لگ دے مسافر ہیں جابر دے آم مسافران یمنے چھوائیاں جابر دے پاسے ویکھ کیا دے تے کو نہیں پتا حسین دے وزد باغ تے کربلا لٹ بے گئی ہے شاباش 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 تیاری کھارا میں روج میں ضعیفہ ماں جوان پتر دے میت تے رون دیئے میں تیری دھرتی تے عطا ہے تھالا لے عطیہ دا ہاتھ نپ کیا دے ہون نہ مدینے رانا نہ یمن وینا ہون وینا کربلا ونجرے دیں جو بھین بھرات کربلا لٹ کی میں پئیے عزاداروں میں کو ممبر دی عظمت دی قسم ہے چاچا جی عطیہ دا ہاتھ نپ کے مقدمین پڑھ دے رہا دینا 18 سفر دی دیگر تھی دی پئی ہئی جدہ جابر بنی اسد دے لوگوں کو پہنچے جدہ پہنچے نا تے بنی اسد دے لوگوں کو لا کے کھڑا پوچھ دے میں کو ڈسا سکدے ہو حسین دے وزد باغ تے لٹ کی میں پئیے عزاداروں لوٹ دا نام ہے تو ساہر کر چھوڑیے بنی اسد دے لوگوں خان جی منہ تے ماتم شروع کیتے رو کے کھڑے آدن جابر نہ رواتے کو کیا دسو کربلا چ غریب اور لگے ہو باو جی لگے ہو بسم اللہ کر عزاداروں غریب دا کربلا چ بچے آ کچھ نہیں میں کو ممبر دی عظمت دی قسم ہے عزاداروں اور بسم اللہ کر ناراض نہیں ہونا میں خیال نہیں کی سیدین عزادارین پیچھا باندھتے ہیں میں کیوں بلاواں جنہاں دروازے تے کھڑ کے رات رومن اللہ استقبال کریں دے آدھے آؤ تو سر رج رو وہ میری پوپیاں کو رومن کسے نہیں دیتا عزادارو چلو سونا رو پہ تے ایک لفظ ہور چاکھا مالک درجات بلند فرماوے مولوی مرید عباس لگھا مرون دے اوپر دے راندین جدن جابر پوچھے تے انہاں دسے جو غریب دا بچیا کچھ نہیں دوجی گل ایو جی بنی اسد دے لوگوں کیتی ہے جو کربلا دی نگری حل گئی ہے اے شیعہ دے گھر جمع رومن ہے توت رومن تیرے واسی چ نہیں ہے تے ماتم تیرے واسی چ تھالا لیا ویکھ کیا دے جابر بیعت کو کیا دسو کائنات وچ اے پہلا قبرستان ہے جیڑا 8 گھنٹاں چ عالیہ دے پیکا نال بھرا گیا ہے شاباش شاباش نوکرم بابا لکھ پری اکھا زندگی اندراز ہوئے ماں پیو کو نصیبوں میں دی جوانی سونی ہے کیتی ہوئی عزادارو 19 سفر دے دوپار ڈھل دے پہین بنی اسد دے لوگوں کو نار رلا کے جابر دریائے فرات دے کنارے تے جیڑا ادب سن کے رومن دا دی چچا جی فرات دے پانی نال وضو کیتے اکبر دی جاگیر دے باروں جابر نہ لہن اتاریے اکبر دی جاگیر دے اندر جابر پہلا قدم رکھے تے مون دے بھار جھن پیے جھنے تے ڈویاں سار تے رکھ کے آسمان دو مون کر کے دے میڈا اللہ
شالا میرا قدم اتھا نہ آوے جتھا حسین دے اکبر دے جگر دی رات اڑی ہے صدقے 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 او کدیں نہ تھکنا لکھاؤں جے نہ آگ کے ویکھیس تے تھوڑی جیاں بھیجن قبراں نظر آئیں جابر ویکھ کیا دے بنی اسد دے لوگو تساں دا کے غریب دا بچے کو جنے ایک قبراں تھوڑیاں کیوں ہیں تیرے تنہائی تے روون واسطے یو ہکو لفظی مصائب دا کافی ہے تالا لیا بنی اسد دے لوگ ویکھ کیا دے جابر ٹھیک آکھئی جڑا 12 محرم کو اساں دفن کرنا ہے نا لاشاں دا آپس وچ پیار اتنا ود گیا ہا اساں جدا کریں دے اسے لاشاں جدا نہیں ہوندیاں ہر لاشی جو آواز آندی ہے جدا نہ کرو ساکو گھوڑاں دے سو کھا گئے واہ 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 مرحبا مرحبا ماتم قبول ہوئے بھئی میرے اسے دے آنسو آگئے زیادہ دیر بابا جی کو انتظار نہ کران زدارو جابر دے میں کو رسا سکتے انہا مزاراں چو مظلوم کربلا دی مزار کھیڑی ہے جابر دے پاس سے ویک کیا دن جابر چلو پہلے لفظ سمجھاویں انہا بچوں کو سمجھ آ جاوے اللہ زبان تاکیتے میں کو جواب دے لاش دی پہچان کس نہ لوندی ہے بولو سر نہ لوندی ہے نا بنی اسد دے لوگ ویک کیا دن جابر کیا دسو جنہ دفن کرنا ہے سار لے گئے ہیں شامی سار لے گئے ہیں قاتل یار ہے تو تھوڑے واسی جے تھالا لیا آدھے نہیں پتہ لگ دا انہا چو جون بن علی کیڑے انہا چو علی بن حور کیڑے انہا چو حبیب کیڑے انہا چو عباس کیڑے انہا چو اکبر کیڑے انہا چو حسین کیڑے آدھے بات ہاتھ ونجو جیت پترہ مویا سدھو انہا میں سال مریندہ میں کوئی جواب ضرور نصیب تالا لیا تیریا رونی چاچا جی اکھین دی قسم ہے جابر چھوٹے جے ملک جی ٹیبے تے آ چڑھے دویں اثار تے رکھے اچھا مین کر کے کھڑا دے اکبر جے سونے پتر مرا کے عباس جے سونے ویر مرا کے کت سامگئے جواب دے نوکر ملن آئی تو سب ماتم کیتے ستارہ قدم جھکی جا تو ہی کبری جواز ہے جابر تلے لایا میں بچڑا مویا اتھ ستا ہویا آواز آدھی ہے جابر تلے لیا میں کو اکبر دی موت کھا گئی ہے صدقے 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 مرحبا عزدار و شبیر دی مزار تے بس زیادہ انتظار نہ کرا میں وین دے قریب آواں شبیر دی مزار تے آکے دو میں ہاتھ رکھ قبر تے رکھ کیا دے مولا سچے انہا اکبر دے سینے پھل برچی دم مارے ہے شبیر فرمائے سچ سنے عزدار و قاسم دی لاج دے ٹکڑے پچھن شبیر رسن عباس دے بازو پچھن حسین دسن آدھے جابر آدھے اکبر دی برچی پچھے حسین اتنا نہیں رنا قاسم دی لا یتیم دے ٹکڑے دسن بھائی جان شبیر نہیں رنا عباس دے بازو دسن حسین اتنا نہیں رنا جتنے صحب اولاد و پردے دے اندر میری امامہ تے بھینا دے اسے دی ستارے جابر آدھے جڑا میں اصغر دا ترے پھلا تیر پچھے نا شبیر اتنا رونے جو کربلا دی نگری حل گئی ہے قبر تے وہ سڑے کیا دے مولا میں تیر پچھے تو سا اتنے رونے کیوں میں پتھرچ نہیں میں غیرت مند زدارہ چھڑا پڑدا تھالا لیا جابر دی گال مکی حسین دی آواز آندی ہے جابر رونا ہی واسطے آ مسلمانہ دا محرم کو میرے اصغر کو لے تیر مارا ہا جدہ میں حسین اصغر دا موہ بھی چمدہ ہم اصغر تڑپ کیا دا بابا میری ماں تے راضی ہے ہر دا جوانا میں تا بولی نہ بول سکتا صدقے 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 بلا ہوئیو کڑیں نہ تھکڑا لکھاؤں ازادارو آدھے مولا وہ کتھے جن دے آسرے تے علی دیاں دھیاں مدینہ چھوڑا ہا جتنے علم آلے دے نوکرو جنہ دے گھرن تے غازی دا اللہ میں آواز ہے یہ جابر جتنے کربلا دے زوار بیٹھن گواہی دے ون جڑے نہیں گئے جھولی چاک کے دعا پیا کریں نہ مصائب دے صدقہ اللہ اتنے تک موت نہ دے وی جتنے تک بھین بھیرا دی نگری نہ ویکھیں آواز آندی ہے جابر سامنے ویکھنا 470 قدم تے جیڑی چھوٹی جی قبر نظر آندی پئی ہے میں بھول کے نہیں پڑا جڑے چپ کر گئے ہو جابر دوویں ہاتھ سار تے رکھ کے اچھا وین کر کے کھڑا دے مسافر میرا سلام سجاؤ دی رد ودیے رد رو کے کھڑا دے جاجا میں غریب دا بھی سلام
جابر دی آواز بیان دی مسافرہ برددار ڈر سکدے تا محمل بلا نہیں ڈر سکدے دوا دولا مار کے ڈر وانے تھالا لیا ولے دا نام ہے خان دی سجاد دی رد ودیے باجی سجاد ڈویا دا سار دے رکھیں آسمان دو مو کر گیا دے میڈا اللہ کتھو دا انصاف ہے بھراد قاتلان دے شہری جی پیدل ڈرے پتران دی جاگیری جی پیدل ڈرے آوازان دی میڈا اللہ میں غریب صدقہ صدقہ شاید تھکا بیٹھا اسے جھولی بدھا حکمین تیرے حوالے کریں نہ تھوڑا جیاں بھیجن میں ایک آواز بلند کریں تھالا لیا سجاد دی رات ودیاں میری آلیہ سین ڈیٹھی ہے آلیہ سین دی آواز پیان دی سجاد جی اما تو میرے کول نسل امامت دی امانت میں محافظ امامت بی بیاں سجاد تو تجان دے میرے نام محمد صحابی میں آلیہ براد قاتلان دے شہری جاؤ کے خطبے دے دی رہی ہیں جابر کو بلا میں آلیہ دے محمل دے کو لیا تھالا لیا ماتم کرنے دے میرے دیکھے خان دی سجاد جابر دا ہاتھ ناب کے آلیہ دے محمل دے کھول لیا آلیہ دی آواز بیان دی جابر جڑی گل میرے بچڑے نال کی دی ہوا گل دہرا تو آدھی ہے نکلی ہے رو بے آلیہ دی وجہ تو جاجا جی جابر دا جسم کمبن لگی ہے جابر دی آواز بیان دی عزت علی بی بی میں جھینک دا کوئی نہیں دی میں دئیوں کو جا کھیا پرددار ڈور سکدے دمامل بلا نہیں ڈور سکدے دوا دولا مار کے ڈور واجا آلیہ دی آواز بیان دی جابر خیندو حکم دا نام ہے جابر تلیاں دے کے اٹھے دویا دسار دے راکیا دے بسم اللہ الرحمن الرحیم عزت علی بی بی نگری دے بادشاہ عباس دا حکم ہے غازی دا نام ہے آلیہ مامل دے پاوے کو سجدہ گاہ بنایا ہے آلیہ دی الحمدللہ آج میری قیدہ کو رنگ لگ گیا ہے جدہ ٹوریم باغی تے بے وطن پہ سڑیندے ہیں آدھی جدہ واللہیاں بادشاہ تے جرنیل پہ صدقے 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 ایک منزل بلند کرنا کھرم بابا لکھواری آکھا آلیہ دی آواز بیان دیا جی نہ وینہ نال تیری دھرتی کو پیارے دو وین پڑھنا چاہنا آلیہ دی آواز بیان دیا جابر میں مامل تو ہی نہ لما میں واللہ بھی نہ مرا تیرا بادشاہ جرنیل میں کو خدا کے لاوے رونا لے خود لامن دا نام ہے جابر باندھا باندھا مٹی تے بہ گئی ہے آسمان دو مو کر گیا دے میڈا اللہ شالا علی دی آلیہ نوے آلیہ دا نام ہے بی بی آدیا جابر سنجان میں علی دی آلیہ نالے غازی کو میں آلیہ دا پیغام دیا دے بی بی کیڑا پیغام آلیہ رو گیا دیا غازی کو آنکھ دور دیاں وسدیاں او بھینا دے ناراض بھرا نہیں تھیندے جدہ بھینیاں وے او ملکیت وچوا نہیں ٹرانا دے حکام دیندے سارے ساردہ مادہ مالیہ یودیاں وین کی دے جو جابر جھنے آلیہ رو کے پیا دیئے میں لہ پوسا او میری نیبو ایسی شال رہنی حکام جی جوانی مانے حوصلہ بابا ہاتھ نہیں بننے میں نوکرم بابا لکھواری آکھا اتنے قدیمی ازادار بزرگ بیٹھن وین گھاٹ پڑھدا چاچا جی بزرگاں کو ایک آج تو 90 سال پہلے بزرگاں دے ہاتھ دا لکھا ہویا مہر لوین یاد آگئے رون ناوے ود ماتم تے ہے ضرور کر چھوڑے آلیہ دا وین مکے کربلا دی نگری حلیے عباس دی مزار حلیے غازی کمر دونی بہرین آلیہ دے مامل دوئے گیا دن کیوں کھاڑ گئی اندور او بھراما تو لنگ حد کربلا
ویچیا جاگی رہ دے او اکبر دیوا نا پردادا رلہائے گھینا آپور چلو حق بندہ بابا جی معافی مانگ کے بھائی جان نوکر ہیں بابا لاکھ واری آکھاں میں اتھے ہی چھوڑ دے وہاں لیکن نہیں ہی کہ بزرگاں دا نوہے دا وین یاد آگئی ہے آج اجازت دے تو وہ تو وین سناواں چاچا جی کریسو ماتم آلیہ صدی شبیر دی مزار تے آئیے اے ان بھیرا دی مزار تے آلیہ ہاتھ رکھیں بھیرا دی قبر تے بوسہ دے کے جڑی آلیہ گل کی تیر پڑھا چاچا جی بھیرا دی قبر تے بوسہ دے کے تے رو رو کے بیٹھیا دیئے سلام ہوئی پردے سندہ آیا شام دی کے لنبا یار ماتم کرنا آلیہ دی غربت رومن نہیں آندہ چاچا جی آلیہ دوین مکہ شبیر دی مزار حلیے مزاری چواز بیان دی آلیہ تے کو تدائیاں مسلح دلے آندی ہے دلیہ دراؤ دلے دائیاں دا آسرہ کن کے ماں سیدہ دی مزار تے آندی ہمیں آلیہ بزارہ جکی میں ٹھر دی رہی ہیں ماتم کرنی دمیں رو رکھیں آلیہ بھیرا دی قبر کو ہاں نہ لے رو کے بھیا دیا کیا دسا شامت رومنیا فوجا ویجا نبی لبدا بھے رکو راو ویرنو جیڑا زدار جن تک نہیں رنا تکلیف دے ساں جتنے ہلکے دے ماتمی ہاتھ بلند کرو جتنے ہلکے دے ماتمی الحمدللہ اکثر مجمع ہلکے دے ماتمی ہے خاندی چاچا جی میں تے روڑ ناوے و سار دے ماتم کھرے جتنے جوان اکبر دے حصے دے ماتمی بیٹھے ہو شبیر دی آواز آندی آلیہ تیری چادر کھن گئی ہے چادر دا نام تھل آلیہ بھیرا دی قبر کو ہان اللہ کے رو گیا دی کیا دسا اکبر تیرے سہرہ پایا آیا چادر وے لگنا